الأخيار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. آمنت بالله وصدق الله خالقنا الكريم وبلغنا رسول نبي كريم أمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. تائیں نال جو گزری شام ساری، تائیں نال جو گزری شام ساری، ہن شام دے شام تو یاد آندے اتو رات پوندی تنہائیاں دی، جسے گھر ویران تو یاد آندے ادھ رات کو اٹھ اٹھ رواں میں، ملے فجر اذان تو یاد آندے ڈیہ روندے شاکر لنگھ ویندے وت تھیندی شام تو یاد آندے وستے ہاسے اتے وستے ناسے تیری جھوک دے آسے پاسے ہک پل مول نہ وسدے ہاسے اتے نکھڑن یاد نہ ہاسے سن دے ہاسے مٹھڑیاں گالی سونا یار سنے دا ہاسے غلام فریدا دی اوہی چنگے جڑے سجنا نال نبھاسے پتا ہوندا وچھوڑے دا، پتا ہوندا وچھوڑے دا میں رج سکاں لہا کھندا اکھیں دے وچ سمھا تے کو اتوں پپلیاں ولا گھندا. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا تعظیم ذی وقار علماء کرام، محترم بزرگوں، بھائیوں، عزیزوں، ظاہر رب کائنات تمام مسلمانہ دا خاتمہ ایمان تے فرماوے. جدا وقت اخیر ہوئے اکھی دے سامنے رخ سراجم منیر ہوئے، زبان تے نورانی ایمانی عرفانی تقریر ہوئے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری. حضرت علامہ پیر سید شبیر احمد شاہ بخاری صاحب آپ تشریف کن ہے، میں دل دیا گہرائیاں نال خوش آمدید آکھساں. تمام آباب تشریف رکھسو. مرحوم و مغفور حاجی بشیر احمد فہیم صاحب واسطے اللہ دی قبر کو باغ بہشت بناوے، تا حد نکاح قبر کو وسعت عطا فرماوے، کروٹ کروٹ کروڑہا رحمتاں نازل فرماوے، سونے نبی سے دی شفاعت تو سرفراز فرماوے، جنت الفردوس وچ اعلی مقام عطا فرماوے. دوستو گھر تقریر میں نہیں کرنی، صرف تواڈے شکریہ دے کالمات تے حاجی بشیر واسطے دعائیا کالمات. قبلہ پیر سید شبیر شاہ صاحب بخاری مد ذلہ العالی تشریف گھنے لجپالیے جی میں دن سادات لجپال. انہاں دے بابا جی نال حاجی بشیر صاحب دی ڈاٹھی محبت تے پیار ہا، ہر سال عرس تے ہی ویندے ہیں تے شاہ صاحب کو اتنا اعتماد ہا کہ عرس دی جتنی آمد خرچ ہے حاجی بشیر دیتے ہیں. کوئی کچھ ان دے ہا تو حاجی بشیر قرض کریں دا لکھ دا خرچ تھی دا بھی وہ بھی حاجی بشیر.
ماشاءاللہ شاہ صاحب اللہ کی بارگاہ چ پہنچ چکے ہیں شہزادیاں نے کرم نوازی فرمائی ہے محبت کی لج نبھائی نے تے میرا کامل یقین ہے جتنا آل نبی آ ونجنا رب دی رحمت یقیناً وسدی ہے تے صدقہ انہاں آل نبی دا اللہ اساں جے گنہگاراں کو بھی بخش دے تے حاجی بشیر احمد نبی سید دے نال محبت تے نبی سید دی جڑیاں نعتاں لکھیاں میرا کامل یقین ہے کہ رب ذل جلال سی بشیر جے جھاویں ہاویں میرے محبوب دی نعتاں تا لکھدا ہاں انہاں دے صدقے ہی رب ذل جلال بخش دے مشہور واقعہ سن دے ہو سو غوث پاک تے دھوبی دا تے یقیناً وہ حق کے وہ کہ میرے کول سوال کیا پوچھتے ہو پڑھا ہوا میں کوئی نہ میں بس ایجو جاندا میں غوث دا دھوبی ہوں تے صدقہ غوث دا اللہ تعالیٰ نے ان کوئی بخش دیتا ہاں تے ول مٹھے مدی دل محبت کریدا ہووے تے جیڑے گناہگار تے خطاکار ہووے مٹھا مدنی اپنے محب کو بھلائندا نہیں سرکار دے زمانے دا واقعہ تے کہل مقاواں آپ دے دور دا ایک بندہ شراب پیتو سرکار فرمایا کوڑے مار کوڑے مریدے پہ عمر فاروق حسب عادت انہاں دی جڑا کوئی غلطی کریا تے ڈانٹ ڈاڈھی پی لیندے شرم نہیں آندی تے نبی سے فرمایا عمر کو کچھ نہ کہ صحیح اے او بندہ ہے جڑا اگے شراب پیتی آسی کو کوڑے لگے اے باتی شراب نہیں چھوڑی دوجھی دفعہ کو کوڑے لگ دے فرمایا جے غلطی کیتی ہے تا سزا بھگیندا پہ پر میرے سامنے ایدہ گلہ نہ کرنا ایدہ تے لعنت پا کیوں فرمایا جے جھاوی ہے گناہگار ہے خطاکار ہے لیکن ایدے دل وچ ایدے سینے وچ میرا پیار ہے جیڑے سینے وچ مٹھے مدنی دا پیار ہوئے تونی جو گناہگار ہوئے مٹھا مدنی برداشت نہیں کرے گا چون دے واسطے وقت گھٹ کالے مات آکے بجن میں ایچھے آکساں حاجی بشیر کو نبی دے نال نبی دی آل دے نال نبی دے اصحاب دے نال اولیاء کرام دے نال تے ہمیشہ وہ لکھدا ہوندا سگے دربار جبی عالی شریف سادات جبی شریف دا غلام ہا تے محبت رکھدا ہا میں کامل یقین اللہ دا اللہ ان کی ضرور وما علیہ